اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. تانوں کو لکھاں روپیے دے تو انہوں آکھے تویز پاؤ کر شفا واسطے برکت واسطے آپ پالو تے گھر رکھ لو تے بٹوے چ رکھ لو پیسے نہیں مکن گیا سیف وے رکھ لو گلا بھریا رہے گا زندگی دا اصول بنا لو تویز نہ لیا. مولوی جی کاروبار نہیں چلن دیا آ دے 10,000 روپیہ تینوں میں تویز دیا تیرا کاروبار چلے گا دے ایڈے تویز نال کاروبار چلدا ہے تو کو 10 منگن دے آپ ہی کر لے. آڑے لوکی گل وچ بچیاں دے دھاگے پاندے نے بھئی دھاگیاں دے بارے سن لو. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ گھر آئے تو انہاں دی بی بی نے دھاگا پایا گنڈا نہ فرمان لگے آ کی ہے میری اکھ دکھدی تے میں فلانے یہودی تو دھاگا پا کرا کے آندا ہے تے رام آ گیا پھڑیا ہاتھ کھچ کے لایا تھلے سٹیا کہنے لگے عبداللہ دے گھر شرک گنڈا والا دھاگا دم کیتا گل وچ پانا. عبداللہ بن مسعود نے کی کیا عبداللہ دے گھر او یار بول دے نہیں اچھا قل اعوذ برب الفلق اگے من شر ما خلق پڑھو من شر ما خلق و من شر غاسق اذا وقب و من شر النفاثات. لو اے ادھا ترجمہ تساں کر جا کے پڑھنا تو آپ ہی سمجھ آ جائے گی. سونیا تسی کہو میں اللہ دی پناہ منگنا وا اینا تو جیڑیاں نا دھاگیاں تے پھوکاں مار کے گنڈاں دیندیاں نے یا اللہ میں انہاں تو بچائی مینوں انہاں تو بچا کے رکھی کنہاں تو آ دھاگیاں وچ پھوک مار کے گنڈاں دینیاں یا اللہ مینوں بچا کے رکھی. ہن اے جائز ہے نا تانوں سمجھ نہیں آون ڈئی. ہاں جی ویکھیا جو آندا جائز ہے. ہاں جی اتھے ہاتھ رکھو اور جدے تو اللہ اپنے نبی نو کہہ رہے ہیں سونے اللہ دی پناہ منگو اے شرک ہے. چل ہن گل چھیڑ لی ایک گل جاندیاں جاندیاں اور بھی سن لو ذرا دھیان نال. تانوں کو لکھاں روپیے دے تانوں آکھے تویز پاؤ کر شفا واسطے برکت واسطے آپ پالو تے گھر رکھ لو تے بٹوے چ رکھ لو پیسے نہیں مکن گیا سیف وے رکھ لو گلا بھریا رہے گا زندگی دا اصول بنا لو تویز نہ لیا جے. کی ہوندا ہے کالا علم سنیا جے یا اللہ میں کنہ دے واہ پہ گیا او یار بولو تے صحیح. کالا علم سنیا جے پتہ بھی ہے کی ہے کالے علم دیاں کئی قسماں نے. ایک قسم تو میں دسن لگا 2 دس دن لگا قرآن پاک نو الٹیاں کرن دا نام کالا علم جے. قسمیں دیاں کئی نے جڑیاں میں 2 دسن لگا. قرآن پاک آیا ہے لفظاں وچ بسم اللہ الرحمن الرحیم 19 حرفاں دے بنے لفظ اے یہ نا قرآن اینو ہن بدلنا ہندسیاں 700 اگے 86 آج کالا علم. تسی اکثر تویز ویکھو گے جادو دے جڑے پھڑے جاندے نے کھانے بنے ہوندے جویں ریاضی دی کاپی ہوندی ہے انہاں ہندسے لکھے ہوندے نے سیڈاں تے لکھیا یا فرید حق فرید یا فلاں یا جبریل یا میکائیل اور کئیوں تے لکھیا ہوندا یا فرعون یا حمان یا فلاں مدد کردہ فلاں بے حق کے فلاں. کالا علم. نمبر 2 قل هو اللہ پڑھو گے احد. احد میں کنے حرف نے بولو 3. پہلا کیڑا ہے الف دوجا کیڑا ہے ہاں تیجا کیڑا ہے دال. احد اے نوری علم ہے. ہن جڑے کالا علم کردے نے پٹھیاں کرن گے یعنی دال نو پہلا پڑھن گے دال آخر تے نا پہلا پھر ہاں پھر الف دہا آج کالا علم. آج جڑے تسی طویل ہوندے ہو نا برکت نبی پاک نے آمین نہیں کہتا نبی پاک دی ہر گل حکمت نہ پری ہے. آپ نے فرمایا من تعلق شیئا فقد اشرک جنہیں شفا برکت واسطے کوئی چیز پہنی لٹکائی مخلوق چیز انہیں شرک کیتا. قرآن دی آیت لکھی جے اور لفظ تے قرآن دے نے شیئی تے مخلوق ہے نا کاغذ تے مخلوق ہے نا مخلوق تو شفا منگن دے ہو اتے پروسا کرن دے ہو. انج پڑھو قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس آ پڑھو. ہن شیطان کی کر دے نے جڑے جادوگر شیطان نے انہاں لفظاں پٹھیاں کر دے نے پٹھیاں کر کے اسے تواڈے توید نال چسپاں کر دے نے. تانوں انسانی توید نظر آ رہا ہے شیطانی تو نظر نہیں آ رہا او بن جاندا جادو. اس گھر وچوں عامل ٹل لا لین جادو کڈ نہیں سکدے جب تک توید نہیں کڈن گے. تانوں کو گل دی سمجھ آ رہی ہے
نبی پاک دی ایک ایک گل وچ حکمت ہے، ایک ایک گل وچ تا واسطہ دے چھڑ دیو تویزاں نو. تویز دا معنی ہے پناہ. اللہ دی پناہ لین دا طریقہ میرے نبی نے لکھ کے گل پان دا نہیں دیتا، لکھ کے سیف وچ تے بٹوے وچ رکھن دا نہیں دیتا. دیتا ہے قل اعوذ برب الفلق اعیذکما بکلمات اللہ التامات من شر کل شیطان وہامۃ وعین اللامہ اعیذک بکلمات اللہ التامات من غضبہ وعقابہ وشر عبادہ ومن حمدات الشیاطین وان یحضرون. کنیاں کو پڑھا اے طریقہ نبی پاک نے دیتا ہے. اے جے تویز لکھ کے شیف چ پانا، گلے چ پانا. مولوی جی کاروبار نہیں چلن دیا، دے وہ 10,000 روپیہ تینوں میں تویز دیا تیرا کاروبار چلے گا. ایڈے تویز نال کاروبار چلتا ہے تو وہ کو 10 منگن دیا آپ ہی کر لیا. یہ تویز نو رکھ لکھ کے اپنی سیف چ، تیری سیف دے آپ بوریاں بھریاں آ جان، وہ کو جو منگن دیا 10,000